اوتھے جا کے پینی ہے بڑی مشکل، اوتھے جا کے پینی ہے بڑی مشکل، اوتھے عملاں دی سخت پرچول ہووے، اوتھے کم نہیں یارو سفارشاں دا، سارا عمل اوتھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا تے جو بولیا بول ہووے، تے یارو فرشتیاں او دے کولوں کی پوچھنا، خزانہ توحید دا جس دے کول ہووے۔ اللہ کون کرے انکار تیری شاناں دا، اچھی آنکھو سبحان اللہ۔ اللہ کون کرے انکار تیری شاناں دا، اللہ کون کرے انکار تیری شاناں دا، تو ہے مالک کلا کل جہاناں دا، کون کرے انکار۔ اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جڑا شکر گزار نہیں، اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جڑا شکر گزار نہیں۔ تیری رحمت دے در کھلے، تیری رحمت دے در کھلے، کہیں یاد کرن کہیں پلے، فرق ایماناں دا، فرق ایماناں دا، کون کرے انکار تیری شاناں دا، اللہ کون کرے انکار۔ اللہ تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے، اللہ تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے۔ کئیاں ساری عمر نہ نیتی، کئیاں ساری عمر نہ نیتی، کہیں لب دے پھرن مسیتی، شوق اذاناں دا، شوق اذاناں دا، اللہ کون کرے انکار تیری شاناں دا، اللہ کون کرے انکار۔ جیڑے لوکی اللہ تیرے دار اتے آندے نے، بار بار جولیاں او گرانو او جاندے نے، تو ڈاڈا ہے لجپال، تو ڈاڈا ہے لجپال، تو رکھنا ہے آپ خیال اپنے مہماناں دا، او تسی رب دے مہمان ہو نا، اللہ دے گھر مسجد اندر آئے ہو، اس واسطے اللہ اپنے مہماناں دا آپ ہی خیال کردہ ہے۔ اللہ اللہ تو ڈاڈا ہے لجپال، تو رکھنا ہے آپ خیال اپنے مہماناں دا، اللہ کون کرے انکار تیری شاناں دا، اللہ کون کرے انکار۔ السلام علیکم۔